حضرت فاطمہ دے کان دے اندر آقا فرماندے نے فرمایا تیے تیرا میری جدائی دا وقت آ رہا ہے تے اماں جی فاطمہ جڑیاں نے زارو قطار رون لگ پیندیاں نے آقا فرماندے نے فاطمہ پھر نیڑے آنا فرمایا فاطمہ تیری میری ملاقات سب تو پہلے ہوئے گی حضرت فاطمہ ہس پیندیاں نے اللہ اکبر کبیرہ او لوگوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں چار پائی تو اٹھیا نہیں جاندا پانی پھر بہایا جاندا میرے پیغمبر تے ستا مشکاں دا آقا نو ہوش آوندا ہے آپ نے علی دے کندھیاں تے ہاتھ رکھیا ایک حضرت فضل دے کندھیاں تے رکھیا زمین تے پیر کثیر تے جا رہے نے آپ مصلی دی طرف جا رہے نے اگے ابو بکر کھڑے نے ابو بکر پیچھے آ جاندے نے میرے پیغمبر زمین تے بیٹھ جاندے نے مصلی تے آپ نے بیٹھ کے نماز ابو بکر نو پڑھائی ہے ابو بکر نے اگوں سارے صحابہ نو پڑھائی ہے قیامت تک سبق دے دیتا دنیا دے لوگوں میرے تو بعد میں ابو بکر دا امام آتے ابو بکر اگو تھوڑا امام ہے آخری ایام میں حضرت انس کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا ہاں میرے پیغمبر نے باری دا پردہ پرا کیتا ہے تے صحابہ دا جمع غفیر ویکھ کے مسکرائے ادھر ابو بکر جماعت کروا رہے نے جگہ دے پیر صدیق دی امامت ویکھ کے مسکرا پیندے نے حضرت انس کہندے نے نبی دے مسکرانے تے میری نظر پہ جاندی ہے میں ویندا نبی دا مسکرانا ایویں لگدا ہے جویں قرآن دا ورقہ ہے اما جی فرماندیاں نے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ او لوگوں جس دن جگہ دے پیر دنیا تو جاندے نے اس دن واری بھی میری سی گھر بھی میرا سی گود بھی میری سی تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی میتی بیتی بین سحری و نہری فرمایا لوگوں گھر بھی میرا ہے گود بھی میری ہے واری بھی میری ہے تے 12 ربیع الاول دا دن